وَأُشْرِبُوا فِي قُلُوبِهِمُ الْعِجْلَ بِكُفْرِهِمْ، اے جڑے غیر قوماں دے شیطانی رستیاں دے شیطانی طور طریقیاں دے کافراں دے طور طریقیاں دے اوتے جڑے تساں ٹر پے ان دی وجہ ہے کہ تواڈے اندر او غیر دی غلامی یا شیطان دی محبت یا کافراں دے طریقیاں دی محبت تواڈے دل وچ رچ بس گئی ہے۔ وَأُشْرِبُوا فِي قُلُوبِهِمُ الْعِجْلَ بِكُفْرِهِمْ، وجہ کیا ہے؟ تواڈے انکار دی وجہ نال، بِكُفْرِهِمْ، اے جڑا تساں کفر دا رویہ اختیار کیتے ہوئے، یعنی اگر اللہ تے اللہ دے رسول دے گل نہ منے سو تے اے رویہ تے رستہ کفر لائے تے این کفر دی وجہ نال غیر قوم کافر قوماں شیطان قوماں دے طور طریقے تواڈے اندر رچ بس گن، تواڈے عادتاں پکیاں تھی گن، ہن تواڈے وچوں نکل جائیں نہیں وہ رویے۔ اچھا یہ رویے جنہاں دا میں آپ ہن تذکرہ کیتے سے، انہاں رویاں کو چھوڑن دی ضرورت ہے کہ نہ؟ اگر کوئی انسان ان رویاں کو چھوڑ دے، اچھا ایمان ہے کہ رویے دا نام ہے، ذہن رکھے، انہاں رویاں کو چھوڑ دے تے جہاں رویہ اللہ نے دیتے، جہاں سلوک طریقہ اللہ دے سونے نبی دسائے، اون طریقے والے پاسے اپنے آپ کو گھنا ونتے کتنا زور لگ سی۔ ایک بندہ جرا فیصلہ کر گنے کہ آج تو بعد میں اللہ تے اللہ دے سونے محبوب دی غلامی تے اتباع تے فرما برداری تے چلساں، ہر کام میں چاہیے دیکھساں کہ قرآن کیا ہے، میرے نبی دا فرمان کیا ہے، بس میں کو بے کہیں دی پرواہ کہنی، ایہو سما عظیم فیصلہ دیا کوئی